دیاں پتراں دے رشتے داراں وچ کیتا کرو۔ باہر رشتے کرن دیاں کئی خرابیاں بھی پیدا ہو جاندی، رشتے ہو جان نہ باہر بچیاں یا بچیاں دے، مڑ انہاں رشتے داراں نالوں او زیادہ قریب ہو جاندے جدے بچیاں دے لویے یا جدو بچیاں لے لئیے۔ جڑے والدین ہو تسی بھی تھوڑا جہا ہاتھ تھوڑا رکھیا کرو، جدو بیٹی دا رشتہ کرنا ہوئے بیٹے دا رشتہ کرنا ہوئے انہاں نال مشورہ کیتا کرو۔ پھر اللہ فرماندا ہے وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ، اللہ تعالیٰ مشورہ کرن دا حکم دیندا ہے۔ رشتہ کرن لگے اولاد کو پوچھا کرو، اے مجھاں گاواں نہیں ہوندیاں جیڑا مرضی قلے تے بن چھڈو انہاں کیڑا بولنا ہے، نا اللہ نے بیٹی نوں بھی حق دیتا ہے تے بیٹے نوں بھی حق دیتا ہے۔ زبردستی جڑے رشتے ہوندے نے انہاں دا انجام بڑا برا ہوندا ہے۔ تو پہلے تے معاملہ ڈسکس کرو کہ گھر اجڑ جان گے، دل دے اندر عداوتاں آ جان گیاں، جدو ایک کاری دل وچ کردار کشی دا خیال آ جائے مرن کا کو بندہ مڑ کڈ نہیں سکدا۔ پیارے بھائیو، اللہ تعالیٰ جل ذکرہ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا یا ایہا الناس، ایک خطاب صرف مسلمانوں نو نہیں، اے بنی آدم نو خطاب ہے، یعنی جتنے بھی لوگ آباد نے نا دنیا دے اتے، وہ مسلمان نے، کافر نے، یہودی نے، سکھ نے، عیسائی نے، انہوں نے اللہ تعالیٰ نے خطاب فرمایا یا ایہا الناس، اے لوگو اتقو، ڈر جاؤ، تقوی اختیار کرو۔ کافران دا تقوی اے ہے کہ او کلمہ پڑھ کے مسلمان ہون تے اس تو بعد اعمال صالحہ کرن۔ مسلمانہ دا تقوی اے ہے کہ اے اسلام دے اتے قائم رہن اور اپنے اعمال نو درست کر لیں۔ فرمایا اے مسلمانوں، اے لوگو تقوی اختیار کرو اور ڈر جاؤ اس رب کولوں، ربکم الذی خلقکم من نفس واحدہ، جس رب نے تانوں ساریاں نو ایک جان تو پیدا فرمایا ہے، اکو جان تو، جس رب نے سانو سب نو پیدا فرمایا ہے۔ اللہ فرماندا اس رب کو ڈر جاؤ۔ اور خلق منہا زوجہا، رب فرماندا پھر اللہ نے اس سے ہکو جان تو ہی ان دا جوڑا تخلیق فرمایا ہے۔ یعنی حضرت آدم علیہ السلام تو اللہ تعالیٰ نے نسل انسانی نو چلایا اور پھر آپ دے وجود تو ہوئی رب تعالیٰ جل ذکرہ نے حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہا نو پیدا فرمایا۔ بس منہما رجالا کثیرا ونساء، رب تعالیٰ فرماندا ہے پھر میں اس جوڑے تو کثیر تعداد دے اندر مرد تے عورتاں نو تخلیق فرمایا۔ یعنی اللہ نے حضرت آدم علیہ السلام دی تخلیق فرمائی، جدو آپ نو پیدا فرمایا ہون نسل اگے چلان آستے دوسرے فرد دا ہونا ضروری سی جن دے تو نسل اگے چلنی سی۔ حضرت آدم علیہ السلام آرام فرما رہے نے، اللہ دے حکم دے نال آپ دی بائیں پسلی نو نکالیا گیا اور اس پسلی تو میرے رب نے عورت نو تخلیق فرمایا۔ جب حضرت آدم علیہ السلام بیدار ہوئے نا تے حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ آپ کول موجود سن، تے آپ نے ویکھیا تے چونکہ ہم جنس سن تے ہم جنس نو اپنے ورگا جڑا ہم جنس ہوندا ہے وہ پیارا لگدا ہے، وہ جانور ہے یا انسان ہے۔ جدوں آپ نے ویکھیا نا تے آپ نے فرمایا تسی کون ہو؟ ہاں تسی کون ہو؟ حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے کہ میں عورت ہاں۔ تو فرمایا اللہ تعالیٰ نے تو کیوں پیدا فرمایا ہے، کی وجہ سے پیدا کرنے دی؟ حضرت حوا رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا حضور اللہ نے مینوں تواڈے سکون واسطے پیدا فرمایا، مینوں تواڈی راحت واسطے پیدا فرمایا، مینوں تواڈی تسکین واسطے پیدا فرمایا۔ مطلب اے وے
کہ عورت ذات نو میرے رب نے مرد دی تسکین آستے پیدا فرمایا. عورت نو اللہ نے ڈانس واسطے نہیں پیدا فرمایا، نچن ٹپن واسطے پیدا نہیں فرمایا. عورت نو رب تعالیٰ نے مارن پٹن واسطے پیدا نہیں فرمایا. عورت نو رب تعالیٰ نے باہر ملاں کارخانے مزدوریاں واسطے پیدا نہیں فرمایا. عورت نو اللہ تعالیٰ نے اس واسطے نہیں پیدا فرمایا بسی سرگی 4 بجے بیٹیاں نو لے کے پنڈی روڈ تے کھڑیاں ہو جائیے بکری سینٹ میلے چ بھیجنا ہے، ساڑی دی پیسے کما کے میلے چ لے آوے گی. رب نے اس واسطے پیدا نہیں فرمایا. میرے رب نے عورت نو پیدا فرمایا ہے مرد دی راحت واسطے، مرد دی تسکین واسطے، مرد دے سکون واسطے. اور پیسہ کمانا اللہ نے مرد دے ذمہ داری لگائی. توجہ ہے؟ عورت دی ڈیوٹی مرد نو سکون پہنچانا ہے، اپنی عزت دی حفاظت کر کے، مرد دے گھر دی حفاظت کر کے، اپنی حیا شرم نو قائم رکھ کے اس خامد نو راضی کرنا ہے. اور خامد نے پیسہ کما کے گھر دے اخراجات چلا کے گھر والیاں نو راضی کرنا ہے. یہ مقصد ہے تخلیق دا. حضرت آدم علیہ السلام حضرت حوا رضی اللہ تعالی عنہا دے نال منوس ہو گئے. رب تعالیٰ نے نسل انسانی نو اگے چلایا اور آج 15ویں صدی جا رہی ہے. وہ نسل جی حضرت آدم علیہ السلام تے چلے گئے، ہن انہاں دا وہ کام جڑا ہے انہاں دے پتر ادا کرتے پے نسل نو اگے ودان دا. تے میں حیران ہونا ایک ہی کام ہے جڑا بندے شوق نال چلائی بیٹھے، باقی انہاں والے کام بندے چھڈی بیٹھے. یہ جڑا نسل اگے چلان والا کام ہے یہ بابے آدم دا سی بڑے اچھے آسن انداز نال چلا رہے ہیں. اے نسل نہ رکے، لیکن سونا انہاں دی تربیت آستے بھی انہاں جویں تربیت فرمائی سی وہ تربیت کرنا بھی ساڈے تے ضروری ہے. اے لبرل قسم دے لوگ نا میڈیا تے بیٹھ کے نسل انسانی کیویں شروع ہوئی ہے وہ اس چیز دا انکار کر دیں. وہ آندے نے بھائی حضرت آدم تو کام شروع نہیں ہویا، وہ آندے نے تے پہلے ایک دنیا تے مخلوق ہائی بندر، یہ تے باندراں تو اگے بندے چلے، باندراں تو اللہ نے انسان بنائے نے تو اگے نسل چلنا شروع ہوئی ہے. تو میں نہ بھائی حیرانگی والی گل ہے جے بندراں تو بندے بنے ہوندے تو ہن بھی تے ایک ادھا بن جاندا. ہن باندراں تو بندے نہیں بندے پے، بندیاں تو باندر بندے پے جی. بھائی باندراں تو اللہ بندے بنائے ہوندے تو سارے جو اعضاء رلدے ملدے نے تے باندر دی تے اللہ نے دم بھی پیدا فرمائی، پوچھل بھی ہے. تو مفسرین کرام آپ فرماندے نے بھائی بندر تو بندہ بنیا ہوندا نا ان دی دم تو بھی تے اللہ کو شے پیدا کردا، بندے دا کو پوچھل بھی تے لگا ہوندا. وہ جڑ گیا ہے، وہ بندہ بندیاں سار ڈگ گیا ہے، وہ گھس گھس کے ختم ہو گیا ہے، وہ کدے گیا ہے. ایک ایسی گل بندے کردے نے جن دی کوئی بنیاد دلیل ہی نہیں. ساڈا یہ عقیدہ ہے کہ نسل انسانی شروع ہوئی ہے بابے آدم تو، باندرہ تو نہیں شروع ہوئی جی. قرآن پڑھنا بول گئے ہیں. باندرہ تو نہیں شروع ہوئی، بابے آدم تو شروع ہوئی. اور ایک میرا جملہ میرے ذہن چاہ رہا ہے، با جیڑے بندے انہاں دینے نا بابا تے شے ہی کوئی نہیں جی، او انکار بابے تو کر کے باندرہ اور اپنی نسل جوڑ سکتے ہیں. لیکن میں اے آنا بابے آدم تو لے کے بابے خادم تک جیڑا بھی بابا آیا ہے نا اسے کری کائنات وچ رونقاں لا چھڑیاں. تاجدار ختم نبوت زندہ، تاجدار ختم نبوت زندہ، من سب نبیاں فقتلو، من سب نبیاں فقتلو. پیارے بھائیو، چاہیدہ یہ ہے کہ اے اللہ نے جڑا نظام بنایا ہے نا اس نظام نو اسی
احسن انداز دے نال اللہ دے حکم دے مطابق اپنائیے۔ اور ایتھے میں گل یاد رکھیا جے، کوشش کیتا کرو، سیانے بندے صاحب اولاد بیٹھے ہوئے ہو، کوشش کیتا کرو دیاں پتراں دے رشتے داراں وچ کیتا کرو۔ باہر رشتے کرن دیاں کئی خرابیاں بھی پیدا ہو جاندی ہیں۔ سیانے بابے پتہ کی آندے ہیں؟ وہ آندے نے اپنے واڑے دی مجھ دا پتہ ہوندا ہے، بھائی پٹے کیویں کھاندی ہے، دودھ کنا دیندی ہے، پٹے خراب کر دی ہے، کھرلی تو باہر سٹ دی ہے، یا دیانتداری نال پٹے خراب نہیں کر دی، صحیح کھاندی۔ اپنے واڑے جڑی مجھ سوے کٹی دے پھر وہ وڈی ہوئے پھر وہ سوے، ہن دا پتہ ہوندا ہے آپ کیویں دی ہے تے دی ماں کیویں دی۔ گل میری سمجھ آئے جی؟ اپنے جڑے گھر دیاں بچیاں ہوندیاں نے نا، انہاں دا پتہ ہوندا ہے، انہاں زندگی تواڈے سامنے گزاری ہوندی، انہاں دا پتہ ہوندا ہے ان دی ماں کیویں دی، ان دی ماسی کیویں دی، ان دی پھپھی کیویں دی، اے آپ کیویں دی جی، ان دا پتہ ہوندا ہے۔ تے منڈی تو لیاندی مجھ جیڑی ہوندی ہے نا، ان دا کوئی نہیں پتہ ہوندا، وسائیاں ٹکا لا کے گلی بدو دے ساڑھے جٹ روک کے مجھ بیچن جاندے نا، بدو دو دے نہیں چونا وانا وڈا نظر آوے تے پیسے چنگے لگ جائیں جی۔ ویسے شریعت اس چیز تو منع کر دی، شریعت نے اس عمل نو حرام آکھیا ہے، جیڑا بندہ دودھ روک کے مجھ بیچن لے جاندا ہے انہاں عمل درست نہیں ہے۔ لیکن منڈی والیاں مجھاں دا کونے پتہ ہوندا انہاں دا کردار کیسا ہے، گھراں دیاں مجھاں دا پتہ ہوندا ہے۔ سونا رشتے جدوں رشتے داراں وچ کرانگے تے اے رشتہ مزید مضبوط ہو جاندا ہے، تے ان دے اندر اللہ دی پسند بھی شامل ہے۔ اس آیت کریمہ رب تعالیٰ نے فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، رب تعالیٰ فرماندا ہے اللہ کو ڈرو تے اپنے رشتے داراں دا لحاظ رکھیا کرو، رشتے داراں نو چھڈی دا نہیں، رشتے داراں نو قائم رکھی دے، تے رشتے داراں وچ رشتہ ہو جائے نا بیٹی دے بیٹے دا تے رشتہ اور مضبوط ہو جاندا ہے۔ تانوں پتہ ہے نا رشتے ہو جان نا باہر بچیاں یا بچیاں دے، موڑ انہاں رشتے داراں نالوں او زیادہ قریب ہو جاندے، جدے بچیاں دے لویے یا جدوں بچیاں لے لئیے وہ زیادہ عزیز ہو جاندے۔ تو میں نا جی اوہی تسی رشتہ فیملی اچ کر لو، رشتے داراں اچ کر لو، تے جیڑا پہلے ہی ماما لگدا ہے، ماسی لگدی ہے، پھپھی لگدی ہے، چاچی لگدی ہے، پہلے ہی رشتہ ہے، جدوں رشتہ بیٹی دے بیٹے دا بھی کر لو گے تو رشتہ اور مضبوط ہو جائے گا۔ اور اللہ تعالیٰ اس چیز نو پسند فرماندا ہے۔ بھائی او باپ دادے پردادیاں کو چنگیاں مندیاں ہو گئیاں وہ چھڑ دے دیاں نے، پاک ذات میرے رب دیئے، رب دے فرشتیاں دیئے، رب دے نبیاں دیئے، بندے چھوٹی موٹی غلطی کتائی ہوندی ہے ان اگنور کر کے اپنے انو نال لایا کرو، رب راضی ہوندہ ہے۔ تائیں تیار پہ کھڑی رومیہ کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے چنگی مندی اے سجنا اللہ دے فرشتیاں دے نبیاں دیے بندے وچ خامیاں ہو سکدیاں نے، 100% پرفیکٹ ذات بندہ نہیں ہو سکدا، بندے وچ خامیاں بھی موجود نے، خوبیاں بھی موجود نے۔ میں کہہ سونا خامیاں نو اگنور کر کے خوبیاں دا پرچار کیتا کر، اور چنگی مندی معاف کر کے سجنا نو سینے نال لایا کر، چنگی مندی سجنا کولو ہو جادی سواری پر یار یارادہ
اصل پرید جنہ دے تعلق جوڑنا چاہیے توڑنا نہیں چاہیے میرا اللہ فرماتا ہے والذین ينقضون عہد اللہ من بعد میثاقہ ويقطعون ما امر اللہ به ان یوصل ويفسدون فی الارض اولئک لهم اللعنۃ ولهم سوء الدار۔ میرا اللہ فرماتا ہے او بندے جڑے رشتے توڑ دینے جنہاں میرے رب نے جوڑن دا حکم فرمایا ہے توجہ کریا جے میرا اللہ فرماتا ہے جڑا رشتے توڑ دینے اولئک لہم اللعنۃ میرا رب انہاں تے لعنت بھیجدا ہے میرا رب انہاں تے لعنت فرماندا ہے آنا ذرا پاک نبی علیہ الصلوۃ والسلام دا بیلی نہ سمجھ لگ دی رہے سمجھ آ جائے جڑا رشتہ توڑ دے اللہ فرماندا ہے تے لعنت ہے رب لعنت بھیجدا ہے رشتہ توڑن والے تے اللہ اکبر۔ حضرت عبداللہ بن ابی اوفا رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دیں فرماندے ہیں حضور علیہ السلام نے فرمایا جس قوم دے اندر قبیلے دے اندر انج دا کوئی بندہ ہوئے جڑا تعلق توڑدا ہوئے ایک کول گیا تے اون بھڑکایا دوجے کول گیا تے اون بھڑکایا تے انہاں آپس دے اندر اتفاق نو نا اتفاقی وچ تبدیل کیتا حضور فرماندے نے ایک بندہ کسے برادری یا قبیلے چ ہوئے نا اللہ اس قبیلے تے رحمت روک دیندا ہے رب اس قبیلے تے رحمت نازل کرنا چھڑ دیندا ہے ترک فرما دیندا ہے اس قبیلے تے قوم تے رحمت نازل ہی نہیں ہوندی جن دے وچ ایک بندہ انج دا ہوئے جڑا تعلق توڑ دے جی اونج ایک قبیلے انج دا ایک بندہ ہوندا ہے ایک یا کو ماسی بنی ہوندی ہے یا کو چاچا بنیا ہوندا ہے ایک ہوندا ہے وہ گھر والے آندے بندے نے یار اندا لہجہ سخت ہے دل دا بڑا چنگا ہے پردہ پاندے بندے یار ان پتہ کو نہیں لگدا غصے دلوں صاف ہے تو میں کہا دل دا اچار پانا جے زبان ہے بندیاں نے دل تروڑی آوے بندے دی زبان دا صحیح ہونا میٹھا ہونا ضروری ہے دلاں دیاں گلاں تے رب جان دے لہذا زبان اچھی ہونی چاہیے حضرت سیدنا ابو بکرہ رضی اللہ تعالیٰ نے فرماندے نے حضور علیہ السلام نے فرمایا ایسے گناہ جن دی سزا بندے نو دنیا وچ بھی بڑی جلدی مل جاندی ہے اور آخرت وچ بھی وہ بندہ عذاب وچ راندا ہے انہاں گناہاں وچوں حضور فرماندے نے سر فرست ٹاپ دا گناہ اے ہے رشتہ داراں نال تعلق ختم کرنا رشتہ داراں نال تعلق ختم کرنا ایسا گناہ ہے جن دی سزا میرا رب دنیا تے بھی دیندا ہے تے آخرت وچ بھی انہاں دا عذاب ہوے گا سامعین کرام تائیں تے میں کہہ رہا چنگی مندی اے سجنا کولو ہو جادی سواری پر یار یاراندا اے گلا نہیں کرے دے اے اصل پرید جنا دے اللہ اکبر کبیرہ میں کیا سونا ہے
اولاد دا حق بندا ہے اپنے ماں باپ نو راضی کرن، ماں باپ دا حق بندا ہے اپنی اولاد نو راضی کرن۔ اج بچہ جوان ہوندا ہے، بچہ جوان ہوندا ہے، بچہ سکول چلا جاندا ہے، سکول وچوں کالج چلا جاندا ہے، کالج تو یونیورسٹی چلا جاندا ہے۔ 25 سالاں 20 سالاں دی جدوں عمر ہوندی ہے، بچے نو نوجوان نو پتہ لگدا ہے پیار کی ہوندا ہے، نوجوان نو پتہ لگدا ہے پیار بھی ہونا چاہیے، نوجوان نو سمجھ لگدی ہے ہن پیار نہ ہوئے تے زندگی ضائع ہو جانی ہے۔ مسلمانوں 25 سالاں تے 20 سالاں دی عمر دے اندر بچے دے رشتہ ماں باپ طے کرن لگدے نے۔ بیٹا کہندا ماں نا تیری پسند دی میں شادی نہیں کرنی، ابا جی رشتہ نہ کریا جے تہاڈی پسند دی میں شادی نہیں کرنی۔ بیٹا کیوں نہیں کرنی؟ بابا مینوں پیار ہو گیا ہے، بابا جی مینوں پیار ہو گیا ہے، ابا مینوں پیار ہو گیا ہے، میں شادی اوتھے کرنی ہے جتھے میں پیار کرنا وا۔ میں کہا ظالمہ باپ دا 25 سالاں دا پیار بھلا چھڈیا ہے، ماں دا 25 سالاں دا پیار بھلا کے 6 مہینیاں دا اس یونیورسٹی دی کڑی دا پیار تینوں اگے فرنٹ تے نظر آ رہا ہے۔ میں کہا اے پیار تینوں نظر آ رہا ہے تے ماں دا 25 سالاں دا پیار نظر نہیں آ رہا، اے پیار نظر آ رہا ہے جس باپ نے اپنی جوانی تیری تربیت ضائع کر چھڈیے، جس باپ نے اپنی جوانی تینوں جوان کرن تے قربان کر چھڈیے، جس ماں نے اپنی جوانی دے دن تیری تربیت کردیاں ہویاں گزار چھڈے نے، جڑی ماں نے اپنی نیندراں تیری تربیت تینوں پالن تیری پرورش تے قربان کر چھڈیاں نے، جڑے باپ نے نہ سردی دی پرواہ کیتی ہے نہ گرمی دی پرواہ کیتی ہے، محنت مزدوریاں گرمی تے سردی دے اندر کر کے تیری سکول دیاں فیساں ادا کردا رہے، تیری کالج دے یونیورسٹیاں دے داخلے دیندا رہے، تینوں کپڑے لے کے جتیاں لے کے دیندا رہے۔ 25 سالاں دا پیار اج باپ دا بلا چھڈیا ہے، اج تینوں 6 مہینیاں دا پیار زیادہ نظر آ رہا ہے۔ اس وقت باپ دے دل وچوں وڑ کے کوئی نہیں ویندا، جلے 25 سالاں پال کے پتر ہونا کو سامنے ہوندا ہے، ہن پتر باپ نو آکڑ رہا ہے، ہن پتر باپ نو ویردا ہے بابا تیری مرضی میں کرنی کوئی نہیں، زندگی میں گزارنی ہے، شادی میں اپنی مرضی دے مطابق کرنی ہے۔ میں کہہ جھلیا ہے اے باپ دا پیار ایسا پیار ہے جڑا پیار بغیر لالچ دوئے۔ میں ایسے گھر جاننا وا، ایسے رشتے جاننا وا جنہ دیاں منگنیاں ہویاں نے ٹوٹ گئیاں نے، جنہ دے رشتے ہو کے ختم ہو گئے نے، وجہ کی بنی ہے اوے منڈے دا کاروبار ختم ہو گیا ہے، منڈے دی گڈی ختم ہو گئی ہے، منڈے دی دکاناں وک گئیاں نے، اندے پلاٹ ختم ہو گئے نے، پہلے بڑا پیسہ سے پیسہ ختم ہو گیا، لہذا اسا بچی دا رشتہ کوئی نہیں کرنا، ساڈے الو تانوں جواب ہے اسا شادی کوئی نہیں کرنی۔ خالہ جی وجہ کی ہے اگے تے رشتہ ویکھ کے کیتا جے، ہن جواب دینے دی وجہ کی ہے اس وقت کڑی بھی مسلمانوں پیار ختم کر کے کہندی پیوندی ہے میں ماں باپ دا آکھا نہیں موڑ سکدی، جتھے میرا باپ راضی اوتھے میں راضی ہاں۔ میں کہہ ظالمہ جلے گڈی نظر آئی ہے اولے تیرا باپ راضی ہے، جلے دکاناں نظر آئیاں نے تیرا باپ راضی ہے، جلے پلاٹ نظر آئے نے تیرا باپ راضی ہے، جلے تینوں پیسہ نظر آئے تیرا باپ راضی ہے۔ ہونے منڈے تے اوکھا وقت آیا ہے، اے پیار بھی چھڑ دیتا ہے، اے باپ بھی چھڑ دیتا ہے، ہونا رشتہ داراں بھی چھڑ دیتا ہے۔ میں کہہ سونیا اے پیار پیسہ دے کے پیار ہویا ہے، اے باپ نال وفا کرے اپنی ماں نال وفا کرے، جنہ تیرے نال اس وقت بھی پیار کیتا ہے جس وقت صرف تیرا رونا کم سے، جس وقت ایک کو تیرا کام رونا ہے تے دودھ پی کے چپ کر جانا ہے، انہاں اس وقت بھی تیرے نال پیار کیتا ہے، انہاں دا پیار خالص ہے۔ تے جلے 25 سالاں دی عمر وچ پتر چھڈدا ہے باپ نو ماں نو چھڈدا ہے، اولے ماں باپ دے دلاں وچ ویکھ بندہ وڑ کے کوئی نہیں ویندا انہاں تے کی بیتدی پئی ہے۔ تے میاں صاحب منظر کشی کردیاں کہندے نے باپ ویکھ کے کہندا ہوے گا جس باغ جس باغ دی راکھی
کر دیاں میں ساری عمر گزاری جس ویلے پھل پکڑ تے آیا تے لے گئے اور وپاری اللہ اکبر کبیرہ اور بیٹے دی شادی ہو گئی ہے بیٹا سامان لے کے آ رہے ہیں بیوی نے بڑا سختی دے نال منع کیتا ہویا ہے جے تو ماں کول بیٹھو میں ناراض ہو جانا ہے جے پہلے ماں دے کمرے وچ گیوں میں ناراض ہو جانا ہے پہلے باپ دے کمرے وچ گیوں میں ناراض ہو جانا ہے پہلے میرے کمرے وچ ہونے تے پھر باقی کمریاں دے اندر جانے میں کہ سونیا جلے بہرانی آ کے جنوں باپ تو ملن تو روک دیندی ہے جنوں ماں تو دور کر دیندی ہے جنوں باپ دی محبت ختم کر دیندی ہے جن اپنے جنگل دے اندر پسا کے والدین تو دور کر چھڈ دیے اس وقت والدین کہندے پہ نظر آندے نے آسے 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 میں عمر گزاری جھلے خار ہزاراں مالی باغ تکن نہیں دیندا تے آیا جد بہاراں جلے بچہ صرف رو سکتا ہے تے ماں پیار کر دیئے جس وقت صرف پیشاب اپنی شلوار کر دیندہ ہے پیمپر کر دیندہ ہے تے باپ پیار کردہ ہے آج نوکری لگ گئی ہے پیسہ کمان والا ہو گیا کاروبار چل گیا پیسہ کمانے دا وقت آ گیا تے پیار کرن والے بندے بدل گئے نے پیسہ کمان جو کا ہویا تے عاشق مسلمانوں تبدیل ہو گئے نے پیار جوانی آئی ہے تے پیار کرن والے بندے اگے آ گئے نے ماں نو پیچھے کر چھڑیائی باپ نو پیچھے کر چھڑیائی میں کہہ ظالمائیں جنا کری والدین دا اللہ نے نمبر پہلے رکھے آئے انہاں دا مقام بھی اللہ ہے رب نے انہاں نال پیار زیادہ کرنے دا حکم فرمایا ہے اللہ وقت کافی ہو گیا ہے آج بندیاں کو پوچھئے نا شادی تو بعد جی نظام صحیح چلے آجے آندن کاری صاحب اسا ماں دے بیوی نو برابر برابر رکھے ہوئے نہ ماں دی موڑنے آ تو نہ بی بی دی موڑنے آ اور میں کہا تیری اس عقل تے توفے اور ماں تے بی بی بھی کدی برابر ہو سکتی بھائیا ماں دا درجہ رب نے اچھا رکھے ماں دا درجہ اچھا ہے تے شادی تو بعد بھی ماں دا درجہ اچھا ہے ماں تے بیوی برابر برابر نہیں ہو سکدیاں اے جڑا دین اسلام تسی قبول کیتی بیٹھے ہو ان دا حکم ہے وے کہ بندے دے اتے زیادہ حق ان دی ماں ہے تے بیوی دے اتے زیادہ حق ان دے خاوند ہے میں کہ بھائیا ماں تے بیوی برابر برابر نہیں ماں دا درجہ آلہ ہے اللہ نے آلہ رکھے ہے تے آلہ مننا پونا ہے تے جڑے والدین ہو تسی بھی تھوڑا جا ہاتھ تھوڑا رکھیا کرو جدو بیٹی دا رشتہ کرنا ہوئے بیٹے دا رشتہ کرنا ہوئے انہاں نال مشورہ کیتا کرو میرا اللہ فرماندہ ہے وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ اللہ تعالیٰ مشورہ کرن دا حکم دیندہ ہے انہاں نال مشورہ کیتا کرو بیٹی نے پوچھ لیا بیٹے نے پوچھ لیا اوہ غلط نہیں دین سانو اجازت دیندہ ہے رشتہ کرن لگے اولاد کو پوچھا کرو اے مجھاں گاواں نہیں ہوندیاں جیڑا مرضی قلے تے بان چھڈو انہاں کیڑا بولنا ہے نا اللہ نے بیٹی نو بھی حق دیتا ہے تے بیٹے نو بھی حق دیتا ہے انہاں نال مشورہ کرو انہاں نال مشورہ کرو بیٹا جی تہاڈا تے رشتہ کرن لگے ہاں اپنی بیٹی نال مشورہ کرو تانوں کوئی مسئلہ ٹینشن اعتراض تے نہیں
تے نیک بیٹیاں کو بول دیاں نہیں لیکن خوش ہو جاندیاں. زبردستی نہ کیتا کرو. زبردستی جڑے رشتے ہوندے نے انہاں دا انجام بڑا برا ہوندا ہے. اولاد حق ماں باپ نو دے تے ماں باپ حق اپنی اولاد نال مشورہ کر کے حاصل کرن. جدوں رل مل کے مشورہ کر کے کوئی کام طے کرن گے اللہ برکتاں عطا فرمائے گا. جی میاں صاحب فرماتے ہیں نا کہ دیاں لئی پردیس و بابل تے پتراں لئی جگیراں چپ چپ رہنا منہوں کچھ نہ کہنا ایو دیاں تقدیراں. آئیا مشورہ کیتا کرو گھراں دا نظام بہتر رہے گا گھراں دا ماحول اچھا رہے گا. شادیاں تو بعد بھی ایک دوجے دے حقوق دا خیال رکھیا کرو. شیطانی وسوسیاں تو بچیا کرو. شیطانی وسوسیاں تو بچیا کرو. جدوں عورت تہاڈی بیوی بندی ہے اس تو پہلے دے معاملات اون دے نال ڈسکس نہ کیتا کرو. اس تو پہلے ان دی زندگی کیویں گزری ہے ان دے بارے جاسوسی نہ کیتا کرو ورنہ گھر ختم ہو جاندے ہیں. جدوں تہاڈے حق چاہیے اس تو بعد تسی اون دے ذمہ دار ہو پہلے دے تسی ذمہ دار ہوندے نہیں. جدوں پہلے دے معاملہ ڈسکس کرو گے گھر اجڑ جان گے دل دے اندر عداوتاں آ جان گیاں. جدوں ایک کاری دل وچ کردار کشی دا خیال آ جائے مرن تک کو بندہ مڑ کڈ نہیں سکدا. یہ خیال پھر اور بڑھتا رہندا ہے گھٹدا کوئی نہیں. لہذا جدوں شادی ہو جائے شریعت کے مطابق اپنی زندگیاں گزارو رب تعالیٰ خوش ہوندا ہے رب تعالیٰ برکت بھی عطا فرماندا ہے. دعا ہے اللہ رب العزت تو اور امین شریعت مطہرہ تے عمل کرنے دی توفیق عطا فرمائے.